السلام علیکم دوستو، اج گل کراں گے رمضان دے حوالے نال کاروبار کداں جا رہیا تے عوام دے ری ایکشن ویکھدے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو رمضان کداں جا رہیا وا تے اپنا کی کاروبار اے؟ میں بزنس مین ہاں، بہت اچھا کم شم جا رہیا۔ لو جی، بھائی کہہ رہیا میں منگن والا واں، چار اشارے منگ لینا واں، 400-500 روپیہ میرا سدھا ہو جاندا چار اشاریاں توں۔ اچھا، ایہہ دسو کہ اینے پیسے تسی اک اشارے توں اینے کڈھدے آ تے ڈیلی کنے پیسے کڈھ سکدے آ؟ بھائی، تہانوں پہلاں دسیا، بزنس مین ہاں۔ 12 توں 14 ہزار روپیہ ڈیلی کڈھ لیندے آ تے بوسکی دا سوٹ کہندا میں پایا ہویا وا میں۔ اچھا، ایہہ دسو کہ اگر اسی وی اس کم دے وچ آنا ہووے تے سانوں کی کرنا پئے گا؟ بھائی، بزنس مین ہاں، اشاریاں تے میں نہیں منگنا۔ کہندا کوئی مسئلہ نہیں، میں چار منڈے ٹرین کیتے آ، تسی وی آ جاؤ تے میری شاگردی دے وچ پے جاؤ تے کوئی مسئلہ نہیں، میں تہانوں سکھا دیاں گا۔ 3 توں 4 گھنٹے دا کم آ، اک بانہہ مروڑنی پینی آ تے اک تسی اپنا زبان دے وچوں راڑاں سٹنیاں پینیاں۔ اچھا، اگر ٹائم گھٹ ہووے بندے کول سکھن دا تے فیر کداں کرو گے؟ بھائی جان، میں بزنس the کم آ، اس توں علاوہ میں کوئی کم نہیں کردا۔ لو جی، کہندا اک جیہڑا وا کولا لینا ہوندا تسی، اچھا لے لو تے ایہہ آ کہ زیادہ پیسے بن جاندے آ، تھوڑا جیہا نارمل کولا لو گے تے فیر 2-2 روپے والے، 3-3 روپے والے ایداں پیسے ملدے آ۔ کولا کنے دا ملدا اے؟ بھائی جان، کولے دی گل میں کیتی نہیں، توں نشے چ آ۔ میں بزنس کردا، اج کل کالاں آ گئیاں مینوں۔ اچھا، اج کل کہندا جیہڑا کہ کولے دا دور ختم ہو گیا، اج کل بورا چل رہیا اے۔